کوئی چیز رکھ دو. یہ اتنے رکھ دو نا. نہیں ہاں بس ٹھیک. السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ. الحمد للہ وکفا والصلاة والسلام علی من لا نبی بعد. فاعوذ باللہ السمیع العلیم من الشیطان الرجیم. بسم اللہ الرحمن الرحیم. وَنُنَزِّلُ مِنَ الْقُرْآنِ مَا هُوَ شِفَاءٌ وَرَحْمَةٌ لِّلْمُؤْمِنِينَ. حضرات ذی وقار، ماشاءاللہ بڑی خوشی دی بات ہے کہ آج اللہ دی خاص توفیق دے نال احباب جماعت دی دعوت دے پہلی مرتبہ آپ دی اس مرکزی جامعہ مسجد دے اندر آپ جیسے روشن چہریاں دی زیارت نصیب ہوئی ہے. یہ تھوڑی جی آواز کھول دیو. قبولیت دی کڑی ہے. میں ایک دعا کرنا سب جوم کے آمین کیا جے کہ اللہ سونیا اسی جیسے کیسے بھی ہاں اے اللہ اسی تیرے بندے ہیں. تیرے درد فقیر بندے، لاغر بندے، کمزور بندے، بے کس بیچارے، فقیر الاللہ، محتاج الاللہ. اے اللہ سونے سانو تیری رحمت تو علاوہ سہارا کوئی نہیں. اے اللہ سانو کوئی بھی دکھ آئے، مصیبت آئے، پریشانی آئے، اساں کسے بھی دربار مزار خانقاہ تے جا کے سر نہیں جھکاؤندے. اسی کڑے منکے چھلے دھاگے تویز پہن کے اپنا علاج نہیں کرتے. عرشاں والے ربا جدوں بھی کوئی پریشانی ہوندی ہے اکو تیرے در تے آگے سجدہ ریز ہو جانے ہیں. اے میرے اللہ جے تینوں ساڈے عقیدے دی غیرت پسند ہے تو آج دے اس پروگرام دی برکت دے نال سانو بغیر حساب دے اپنی جنت دا داخلہ عطا فرما. سارے اچھی آمین کیا جی. اللہ سونے سانو بغیر حساب دے اپنی جنت دا داخلہ عطا فرما. اللہ سونے سانو بغیر حساب دے اپنی جنت دا داخلہ عطا فرما. 3 مرتبہ دعا میں اس وجہ تو کی ہے، میں صحیح حدیث اندر پڑھیا ہے رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے فرمایا ہے کہ جدو بندہ کہندا ہے نا کہ اللہ مینوں جنت دے دے، توجہ میرے وال، دوسری مرتبہ پھر کہندا ہے کہ اللہ مینوں جنت دے دے، تیسری مرتبہ پھر کہندا ہے کہ اللہ مینوں جنت دے دے. حضرات میں صحیح حدیث اندر پڑھیا پھر جنت بھی بول اٹھدی ہے کہندی ہے اللہ ایڈے پیار نہ پیا منگدا انہوں دے ہی دے. حضرات ذی وقار چند دن پہلے دی بات ہے کہ میں نا ماشاءاللہ بیت اللہ دے بالکل سامنے بیٹھا سا. اب میں تہاڈی سنجیدگی ویکھ کے اج دا موضوع تہاڈے سامنے بیان کرن لگا چونکہ مینوں دوست احباب نے دسیا ہے کہ سنجیدہ لوگ نے، چونکہ میری تہاڈے نال پہلی ملاقات ہے. میں نا ماشاءاللہ کعبۃ اللہ دے بالکل سامنے بیٹھا. توجہ میرے ول رہے تے دن دینا تقریباً کوئی 10 بجے یا 11 بجے میں ماشاءاللہ بیت اللہ اندر پہنچ گیا تے بابے فہد تے کعبۃ اللہ دے بالکل میں سامنے بیٹھا. میں ایک دعا کرن لگا جوم کے آمین کیا جی کہ اللہ سونیا میرے سمیت سانو سارے بیت اللہ دے بار بار حج تے عمرے نصیب فرما. اللہ سونیا زمزم پلا کعبۃ اللہ صد کے پلا تے اے اللہ سانو رج رج کے پلا. میں نا کعبۃ اللہ دے سامنے بیٹھا تے ایک نوجوان دے میرا دھیان پیا کم و بیش دی عمر ہے تقریباً کوئی 15 یا 16 سال. 15-16 سال عمر میرے وال ویکھیا جنج قرآن پاک نے کھولیا ہے الف لام میم تو نے شروع کیتا ہے زور دی اذان تک ماشاءاللہ تبارک اللہ بچہ قرآن پڑھتا رہے. میرا تجسس بڑھیا
میں کہا کہ چلو یار نماز پڑھاں گے زور دی، نماز تو بعد میں دا حال احوال دریافت کا تعارف کراں گا کہ ایڈا سونا نوجوان ہے ماشاءاللہ قرآن پہ پڑھدا ہے، اللہ پاک دا کرنا موقع نہ بنیا، ادھروں نہ زور تو لاگے تے اثر تک، پھر وہ قرآن پاک کھول کے نہ جتوں انہیں بند کیتا سی تے اتوں ہی کھول کے وہ پڑھدا رہا، ادھروں نہ اثر دی اذان ہو گئی۔ میں بھی ماشاءاللہ روزہ رکھیا سی، میرا خیال ہے کہ اس بچے دا بھی روزہ سی، تے ادھروں اذان ہو گئی تے میرا ہور تجسس بڑھیا، میں کہا یار چلو نا نماز تو بعد میں دا حال احوال دریافت کراں گا، تعارف کراں گا کہ تو کون ہے۔ پہلے انہیں ایک سپارہ پڑھیا، پھر دوسرا پڑھیا، پھر تیسرا پڑھیا، پھر چوتھا پڑھیا، پھر پنجواں پڑھیا، پھر انہیں 6 سپارے کم و بیش اثر دی اذان تک انہیں 6 سپارے پڑھ لے۔ میں بڑا حیران ہویا کہ یار یہ نوجوان کون ہے۔ خیر سلام پھیریا اثر دی نماز تو بعد، تے میرے دل اندر خیال سی کہ میں چلو انہوں پوچھاں گا، تے مینوں کہن لگا السلام علیکم اخویا، کہنے لگا السلام علیکم شیخانہ، شیخ صاحب السلام علیکم، میں کہا علیکم السلام، مینوں کہندا فین انت شیخانہ، شیخ آپ کیسے ہیں؟ میں کہا انا بخیر والحمدللہ تبارک اللہ ماشاءاللہ، کہتا فین انت شیخانہ، شیخ آپ کہاں سے آئے ہیں؟ میں نے کہا من پاکستان، میں پاکستان سے ہوں۔ کہنے لگا اچھا تسی پاکستان دے ہو؟ میں کہا نام خویا انا پاکستان، کہندا ما شغلک ہنا فی پاکستان، شیخ صاحب تسی پاکستان کی کر دے ہو؟ میں نے کہا انا متوع فی پاکستان، میں پاکستان دے وچ نہ مولوی ہاں، میں خطیب ہاں، واعظ ہاں۔ مینوں کہنے لگا واللہ انت متوع فی پاکستان، کہندا اللہ دی قسم تسی مولوی جے؟ میں نے کہا نہ خویا انا متوع فی پاکستان۔ تے مینوں جس ویلے میں اینی گل کیتی نا فیصلہ بادیو الیاس فارق اور گرد و نواح تو آنے والو، میرا آج دا جہاں تک پیغام جائے، جس ویلے میں اینی گل کیتی نا کہ میں پاکستان دے وچ متوع ہاں، اللہ دی مینوں عزت دی قسم ٹھائیاں مار کے وہ بچہ رون لگ پیا، وہ دیاں اکھاں دے اندروں آنسو جاری ہو گئے۔ میں انہوں پوچھیا بھائی ما یبکی کا ہویا، اے بھائی جان تینوں کیڑی چیز نے روایا ہے؟ وہ گل نہیں اد کو ہو رہی لیکن روئی جا رہا ہے، میرا ہور تجسس بڑھیا۔ میں کہا مسمک شیخانہ، میں انہوں کہا بھائی تیرا نام کی ہے؟ کہنے لگا حسین قاسم میرا نام ہے تے یمن دا میں رہن والا۔ میں کہا کس غرض سے آئے ہو؟ کہنے لگا کہ قاری صاحب میں لے عمرے دی نیت دے نال آیا۔ میں کہا کون کون آئے ہو؟ کہندا انا و امی و اخی، میں بھی آیا، میرا بھرا بھی آیا تے میری ماں بھی آئی ہے۔ تے میں کہا چلو عمرے دی غرض دے نال تے آئے ہو، رانا صاحب توجہ ہے نا جی؟ میں کہا عمرے دی غرض دے نال تے آئے ہو تسی تے مینوں اے دسو کہ تو رویا کس چیز تو ہو؟ کہندا قاری صاحب میں رویا اس وجہ تو ہاں کہ میں مدرسے دا طالب علم ہاں، میرا دل کردا ہے میں قرآن دی تعلیم لواں، میرا دل کردا ہے میں فقہ دی تعلیم لواں، میرا دل کردا ہے میں حدیث دی تعلیم لواں۔ قاری صاحب 2 مرتبہ یمنی حوثیاں نے آ کے میرے قرآن دی تعلیم لین دی وجہ تو ساڈے پورے گھر نو جلا کے راکھ کر کے رکھ دیتا ہے، لیکن قاری صاحب میرا امتوں نو جا کے تسی یہ پیغام دینا ہے، ملک پاکستان تک میرا جا کے تسی یہ پیغام دینا ہے کہ پاکستانیوں تسی بڑے خوش نصیب اے لوگ جے کہ جدوں چاہو مدرسے جا کے قرآن پڑھ سکتے جے، جدوں چاہو مسجد دے اندر بیٹھ کے قرآن پڑھ سکتے جے، جدوں چاہو تسی قرآن دا ترجمہ سکھ سکتے جے، جدوں چاہو تسی حدیث دا پیریڈ لے سکتے جے۔ اور مسلمانوں میرا آج دا جہاں تک پیغام جائے، میں آج اس سنجیدہ پروگرام دے اندر جڑا توانوں پیغام دینا چاہنا، اللہ دے بندو جے زندگی دی بہار چاہندے جے توجہ میرے والے، جے زندگی دی سرور چاہندے جے، زندگی دا سکون چاہندے جے، میں 2-2.5 مہینے دے سعودی عربیہ دیگر امارات دے دورے تو بعد جڑا تواڈے کول پہنچیا، مینوں پیدا کرنے والے کبریائی دی قسم ہے کہ جڑا بندہ قرآن دے نال یار جڑ جاندا ہے، قرآن پاک نو پڑھدا رہندا ہے، قرآن پاک نال پیار کردا رہندا ہے، رب دی مینوں عزت دی قسم جے اللہ اینی عزت دیندے نے، اینا مقام دیندے نے کہ وہ چیزاں لفظاں دے اندر بیان نہیں جی ہو سکدیاں۔ بھائی جان یار قرآن نہ جڑو، قرآن پاک نال پیار کرو، قرآن تیری بیٹیاں دے مسائل دا حل ہے، قرآن تیرے بیٹیاں دی معیشت دی تنگی دا حل ہے، قرآن پاک تیرے کاروبار دی تنگ دستی دا حل ہے، بیٹی دا اچھا رشتہ نہیں ملتا قرآن پڑھو، گھر دے سارے جی رج رج کے قرآن پڑھو۔ میں تو انہوں ایک حدیث پاک سنانا، اللہ دے نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا ہے
تسی پہلے بھی حدیث سنی ہوئے گی، لیکن میں جس انداز نہ بیان کرنا، مدینے والے مرشد صلی اللہ علیہ وسلم نے فرمایا کہ قیامت والا دن ہوئے گا، ان اللہ یرفع بہذا الکتاب اقواما ویضع بہ آخرین، جیڑا بندہ یہ تے عمل کرتا رہا ہے نا، قرآن نو پڑھتا رہا ہے، نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا نوری ممبراں تے اللہ پاک اس بندے نو بٹھا دین گے تے اللہ پاک اینیا پروٹوکول دین گے، اینی عزت دین گے کہ تمام دیکھنے والے او دے تے رشک کرن گے تے لوگ کہن گے کاش اس نوری ممبر تے میں بھی بیٹھا ہوندا۔ بھائی یہ قرآن دا قاری ہو، قرآن دا حافظ ہے، قرآن دا عالم ہے، اے وائز ہے، اے خطیب ہے، جنہوں رب نے نوری ممبر تے بٹھا دیتا ہے۔ لو ہن توجہ میرے والے یار، اگر زندگی دی بہار چاہتے جے نا، نور چاہتے جے، میں 3 گلاں جو تواڈے نال کرنیاں نے۔ پہلی گل میں تواڈے نال اے کرنی ہے، شاید کہ میں مکمل کر چکے ہاں، کہ جڑا بندہ قرآن پڑھدا ہے، قرآن پاک نال پیار کردا ہے، اللہ پاک اس بندے دی زندگی دی مٹی نو اللہ سونے اندر تبدیل کر کے تے دین و دنیا دے اللہ سب خزانے دی چولی اندر پا کے تے قیامت والے دن انہوں اپنی جنت دا مہمان بنا دیں گے۔ اے شان جے قرآن پاک پڑھنے والے بندے جا۔ لو توجہ میرے ول گئے، چند منٹ توجہ میرے ول کریا جی، اللہ پاک نے اپنے قرآن پاک اندر کی فرمایا ہے؟ اللہ فرما رہے ہیں میرے محبوب پیغمبر امام الانبیاء جناب محمد صلی اللہ علیہ وسلم اعلان فرما دیجئے، سنو لوگو اس مسجد دے اندر ساڈا پیغام، اگر اپنی زندگی دی بہار چاہتے جے، جے زندگی دا نور چاہتے جے، سرور چاہتے جے، اپنی تھوڑی کمائی دے اندر برکت چاہتے جے، جے بچیاں دے اچھے رشتے چاہتے جے، جے چاہتے ہو تو اللہ دنیا دے تمہنوں عزتاں دے نال ہم کنار کرے، جے یہ بھی چاہتے ہو اللہ ہر سال بیت اللہ دے حج دے عمرے نصیب کرے، میرے آبیریا پھر قرآن پاک نال پیار کریا کر، قرآن دے نال محبتاں کریا کر۔ جڑا بندہ قرآن پڑھدا رہندا ہے، میرے وال ویکھیا جے، جڑا بندہ پہلے سپارے تو شروع ہو جاندا ہے تے قرآن پڑھدا رہندا ہے، ادھروں 30واں پارا مکمل ہوندا ہے، اللہ دی مینوں عزت دی قسم ہے، اللہ پاک انہوں انی روحانیت دے نال مالا مال کر دیندے نے کہ جنتاں دے اندر اللہ پاک دے چرچیاں نو عام کر دیندے نے۔ تے قرآن کی کہہ رہا فرمایا وَنُنَزِّلُ مِنَ الْقُرْآنِ مَا هُوَ شِفَاءٌ وَرَحْمَةٌ لِّلْمُؤْمِنِينَ۔ کہ اساں قرآن پاک نو شفا بنا دیتا ہے۔ آؤ لوگوں میں تواڈا جڑا پیغام تانوں دینا چاہنا، اللہ نہ کرے جے گھر دے اندر کوئی حادثہ ہو جاوے، اللہ نہ کرے جے گھر دے اندر کوئی دیرینہ بیماری آ جاوے، اللہ نہ کرے جے پریشانی بن جاوے، اللہ نہ کرے جے کوئی معاملہ بن جاوے، انج بہ جے اگر مصلا بچا لیا کر، جوم جوم کے ترتیب دے نال قرآن پاک نو پڑھیا کر۔ جڑا بندہ قرآن پاک نو پڑھدا رہندا ہے، قرآن پاک دے نال پیار کرتا رہندا ہے، نبی پاک صلی اللہ علیہ وسلم نے کی فرمایا ہے ان اللہ یرفع بہذا الکتاب اقواما ویضع بہ آخرین، اللہ پاک دی وجہ تو بلندیاں دے دیندے نے تے اللہ دین و دنیا آخرت دے سب خزانے عطا کر دیندے نے۔ آؤ لوگوں پھر ساڈا پیغام کی ہے، اللہ دی قسمیں کیڑی عزت ہے، جڑی عزت اللہ قرآن دے عالم نو عطا نہیں جے کردا، او کیڑا شان ہے جڑا شان اللہ قرآن دے حافظ دائی تے خطیب نو عطا نہیں جے کردا، کیڑیاں برکتاں نے جڑیاں برکتاں اللہ قرآن دے قاری نو عطا نہیں جے کردا۔ او یار کیڑے ڈالر نے، کیڑے ریال نے، کیڑے درم نے، کیڑے دینار نے، کیڑیاں پیسے تے دولتاں نے جڑیاں دولتاں اللہ پاک قرآن دے دائی تے خطیب نو عطا نہیں جے کردا۔ اپنے گھراں دے اندر قرآن نو عام کر دیو، اپنے بچیاں نو قرآن دی تعلیم تو آراستہ کر دیو۔ میں نا چند دن پہلے حج تو جان تو پہلے نا میں اپنے مرکز جڑاں والے بیٹھا، اللہ دی مینوں عزت دی قسم تانوں میں سچی گل سنان لگا صرف تہاڈی سنجیدگی ویکھ کے۔ میں نا بیٹھا تے ایک نا باجی آ گئی، انہیں نا انج ہاتھ دے اندر قرآن پاک پڑھیا، میرے ول ویکھیا جے انج سینے نال انہیں قرآن لایا تے مینوں کہن لگی قاری صاحب اینوں نا تسی اپنی مسجد چ رکھ لو، تسی نواں نواں مدرسہ بنایا ہے، مرکز بنایا ہے تے تسی نا اے قرآن پاک اتھے رکھ لو۔ میں بخوشی قبول کر لیا قرآن پاک، میں کہا چلو اتھے الماری چ رکھ دینے ہیں۔ تو جس ویلے جان لگی نا میں ویسے انہوں پوچھیا، میں کہا باجی تو قرآن پاک ایک ہی صرف مسجد دے اندر دین واسطے آئی ہے، تو ایک ہی قرآن پاک مسجد نو دینا ہے؟
تو مینوں پتا کی کہن لگی، ہائے ہائے یار میں کتنے جا کے دکھ بیان کرا۔ اللہ دی مینوں عزت دی قسم کہن لگی، قاری صاحب گھر قرآن پاک رکھیا ہے، کم و بیش 3 مہینے ہو گئے نے میں قرآن پاک نو ہاتھ نہیں لایا، تے میں ڈرنی ہاں کتے میرے گھر تے قہر نہ بسے، رب دا غضب نہ آوے، تے چک کے میں قرآن پاک مسجد اندر رکھ دیتا ہے۔ حضرات ذی وقار ویکھ لو ساڈے گھراں دی حالت بگڑ جی ہے، 3 مہینے ہو گئے قرآن نو ہاتھ نہیں لایا۔ میں کیویں مننا تو میرے نبی دا عاشق ہے، میرے نبی دا محب ہے، میرے نبی دا کلمہ پڑھیا ہے، پیغمبر نال پیار کیتا ہے، کیڑا منہ لے کے رب دے دربار دے اندر جائیں گا، قبر دے اندر جا کے کیڑے منہ دے نال فرشتیاں نو سوالاں دے جواب دیں گا، جدو پیغمبر دا سامنا کرے گا کیڑے منہ دے نال سامنا کرے گا، جدو پیغمبر علیہ الصلوۃ والسلام دے حوض تے جائیں گا تے کیڑے منہ دے نال پیغمبر تے حوض تے جائیں گا۔ او فیصلہ آباد دے رہنے والوں، میری آج دی جہاں تک آواز جائے، میری سیڑھی جائے، اس پیغام نو عام کر دیو، لوگاں دے اندر پیغام پھیلا دیو، ساڈی دعوت نو عام کر دیو، لوگاں دے اندر ساڈی دعوت نو عام کرو کہ اپنے بچیاں نو عالم بناؤ، قاری بناؤ، حافظ بناؤ۔ حضرات تیری بیٹی کسے کم دی نہیں، جے تیری بیٹی نے MA کیتا ہے، BA کیتا ہے، PhD کیتی ہے، اگر تیری بیٹی گھر دے اندر بیٹھ کے تینوں سورت نور دا ترجمہ پڑھ کے نہیں سنا سکتی، حضرات دی ساری تعلیم نکارا۔ اگر تیری گھر دے اندر بیٹھ کے بیٹی سورہ نساء دا ترجمہ نہیں سنا سکتی، او دی ساری تعلیم نکارا۔ میں کیویں مننا تو میرے نبی دا عاشق ہے، میرے نبی دا محب ہے، یار تینوں تے سورت فاتحہ دا ترجمہ یاد نہیں۔ میں ویکھ کے آیا اللہ دی قسم، ہر گھر دا بچہ یار عالم جے، ہر گھر دا بچہ حافظ جے، ہر گھر دا بچہ قاری قرآن جے۔ تے رب عزت پتہ کی دیندا ہے قاری قرآن نو، جڑا قرآن پڑھدا رہندا ہے۔ ایدا معنی یہ نہیں، جدھر میرے ال ویکھو، ایدا معنی یہ نہیں جی بھائی صاحب کہ جڑا بندہ مدرسے بہ جاندا ہے، دارالقرآن بہندا ہے، جامعہ سلفیہ بہندا ہے، ستیانے بہندا ہے، نور الہدا بہندا ہے، دارالخیر بہندا ہے، جڑا بندہ اوتھے بہ کے قرآن پڑھدا ہے، ایدا معنی اے او قاری نہیں، بلکہ تسی سارے ماشاءاللہ قاری قرآن جے، جڑا انج قرآن کھول لیندا ہے، قرآن کھول کے پڑھدا رہندا ہے، گھر دے کسے نکرے لا کے پڑھدا رہندا، ہر بندہ قاری قرآن جے۔ میں تو انہوں ایک حدیث پاک سنانا، نبی رحمت جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا، اللہ پاک نے مینوں نا آسمانہ تے بلایا، نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا اللہ نے مینوں آسمانہ تے بلایا، میں آسمانہ دی سیر واسطے گیا، توجہ فرمانا ذرا، اللہ دے نبی پاک صلی اللہ علیہ وسلم فرماندے نے چلدیاں چلدیاں میں محل دے کولوں دی گزریا تے میں کی وینا کہ اندروں قرآن پاک پڑھن دیاں آوازاں آ رہیاں نے، اللہ دے نبی پاک فرماندے نے میرے قدم اٹک گئے، میرے قدم رک گئے، او سنو لوگو تہاڈا نبی اس بندے نال کتنا پیار کردا ہے، جڑا بندہ قرآن پڑھدا رہندا ہے، قرآن دیاں تلاوتاں کردا رہندا ہے تے رب اس بندے نو کتنا پروٹوکول عطا کردا ہے۔ میرے پیغمبر دے قدم مبارک ٹک گئے، میرے پیغمبر دے قدم مبارک رک گئے، اللہ دے نبی پاک فرماندے نے جبریل کیڑا بندہ ہے جڑا قرآن پیا پڑھدا ہے، میرے اللہ پاک نے تے میرے نال وعدہ کیتا ہے کہ اللہ دے میرے آخری پیغمبر جی تواڈے تو پہلے جنت اندر کوئی نہیں جے جا سکدا۔ نبی پاک نو جبریل کہن لگے اللہ دے نبی جی اے ہور بندہ کوئی نہیں، تواڈے صحابی حارثہ بن نعمان نے جڑے مدینے دیاں گلیاں دے اندر رات نو اٹھ کے قرآن پڑھدے نے، رب نو نوجوان اینا پیارا لگدا ہے، اللہ نو اینا محبوب لگدا ہے کہ اللہ پاک نے او دا قرآن اپنی جنت اندر سنا دیتا ہے تے جنت اندر ایک محل نو آباد کر دیتا ہے۔ آؤ لوگو قرآن پاک دے نال یار جڑ جاؤ، اللہ دی قسم میں چراغ لے کے ڈھونڈا نہیں جے نوجوان لب دے جڑے رات نو اٹھ کے قرآن پڑھیا کر دے، میں چراغ لے کے ڈھونڈا نہیں جی او بیبیاں لب دیاں جڑی رات نو اٹھ کے قرآن پڑھیا کر دیاں، یار تینوں تے نیٹ تو ہی فرصت نہیں، تینوں تے فیس بک تو ہی فرصت نہیں، تینوں تے وارگی تو ہی فرصت نہیں۔ ویکھ لو اج تواڈے فیصلہ آباد دے اندر کی ہو رہا ہے، کوئی میچ تے بہ کے انج ٹکٹ کی بن کے میچ ویکھ رہا ہے،
کوئی کسی سیاسی جلسے دے اندر جا رہا ہے, کوئی کتے جا رہا ہے, کوئی کتے جا رہا ہے. بھائی جان میں رب دا واسطہ دے کے کہنا, میں کسی سیاسی جلسے دی مخالفت نہیں کردا, کسی گھر دے بندے تے فرد تے میں فرد جرم عائد نہیں کردا, لیکن لوگوں میرا ترلا سمجھو, میرا واسطہ سمجھو, میری دعوت سمجھو, میرا پیغام سمجھو. اللہ دی قسم میرے نوجوان اجڑ گئے, میرے نوجوان بیٹیاں دے سہاگ اجڑ گئے. اس گندے نیٹ نے, گندے موبائل نے, گندی فیس بک نے تیرا بیڑا گرک کر کے رکھ دیتا ہے. تینوں قرآن تو دور کر دیتا ہے, حدیث تو دور کر دیتا ہے. تینوں نہیں پتا تیرے دین تے کی گزر رہی ہے, تینوں نہیں پتا تیرے دین اسلام تے کی گزر رہی ہے, تینوں نہیں پتا ایتھے دیر دے علاقے دے اندر سیلاب زدگان تے کی گزر رہی ہے, تینوں نہیں پتا ادھر راجن پور تے کوٹ مٹھن دے علاقے دے اندر مسلمان کہ میں سیلاب دی زد دے اندر آ کے پس رہے نے. او لوگوں میں اپنے گریبان دے اندر جان کے ویکھا یار, میں اپنی زندگی دیاں 27-28 بہاراں گزار چکی ہاں, کیا میری 27 سالہ زندگی دے اندر ایک دن بھی ایسا آیا ہے کہ میں 27 منٹ رات نو اٹھ کے انج قرآن پاک کھول کے میں دیاں تلاوتاں کیتیاں ہون؟ کیا میں اپنے 27 دنوں دے اندر ایک قرآن پاک نو کدے ختم کیتا ہے؟ چند دن پہلے ادھر میرے والے ویکھو, مینوں نا ایک بندہ کہن لگا کہ قاری صاحب تسی نا, میں تمہانوں سچی گل سنان لگا, مینوں کہن لگا صاحب کہندا قاری صاحب تسی نا اج مغرب دی نماز مسجد آ کے پڑھنی ہے. میں بڑا حیران ہویا کہ یار انہیں مینوں کدے نہیں کیا. مینوں کہندا تسی نا مسیتے ہے نا مغرب اج تسی ساڈے کو آ کے پڑھنی ہے. خیر میں بزرگ سن, 70 سال انہاں دی کم و بیش عمر سی, میں نا انہاں دی گل مندا ہویا میں مسجد ٹر گیا. میں مسجد گیا نا تو انہیں نا بزرگ نے, بابا جی نے ماشاءاللہ ایڈی ایڈی دی داڑھی, تے مینوں محسوس ہوئے کہ جویں ماشاءاللہ بڑا روحانی چہرہ تہجد گزار مینوں لگدا ہے. تے انہیں نا انج پھڑی تے اپنے نا ہتھاں دے نال شیرینی پیا تقسیم کرے لوگاں اندر. مغرب دی نماز پڑھ لی, قاری صاحب نے سلام پھیریا تو لوگاں اندر نا شیرینی تقسیم کری جاوے. تے میں انہوں پوچھ ہی لیا, میں کہا بابا جی حاجی صاحب ایک آدھی شیرینی تقسیم کر رہے ہو؟ کہ رب دی قسم جڑا انہیں جملہ دسیا نا میرا دل کردا ہے میں ہر بندے دے گلے دی مالا بنا کے ٹر جاواں. کہندا قاری صاحب میں قرآن پڑھدا رہنا, قرآن پڑھدا رہنا, جدن میرا قرآن پاک مکمل ہوندا ہے نا تے میں کچھ نہ کچھ پیسے جوڑدا رہنا, تے جدوں میرا قرآن پاک مکمل ہوندا ہے کوئی مٹھی چیز لے آ کے میں مسجد نمازیاں نوں کھلا دینا تاکہ میرا اللہ پاک قرآن پاک پڑھنا میرا قبول کر لوے تے میرے واسطے ذریعہ نجات بنا دے. میں پوچھا میں پوچھا کنے کو دن ہو گئے نے قرآن پاک مکمل, کنیا دن کر لیندے ہو؟ کہندا قاری صاحب میرے نا گوڈیاں 'چ درد سی تے ہون نا میں جڑا قرآن پاک نا 8 کو دنوں بعد مکمل کر لیا. میں کہا حصہ پہلے کنیا دنوں بعد مکمل کر دیو؟ کہندا یار قاری صاحب کی پوچھ دیو؟ میں کہا میں تہاڈی گل لوگاں نوں دسنی ہے, بیان کرنی ہے. کہندا شیخ میں نا پہلے قرآن پاک 5 دنوں بعد ختم کر لینا سا یا 6 دنوں تک ختم کر لینا سا, تے اج میری گوڈیاں دی تکلیف دی وجہ تو نا 8 دنوں دے وچ میں قرآن پاک مکمل کر لیا. وہ یار کتھوں لبھیے ایسے بزرگ؟ اللہ دی قسمیں اسی سنیا کرتے ساں کہ ساڈیاں مائیاں تہاڈی دادی امی دادی نانیاں تہاڈیاں جڑیاں نے قرآن پاک مکمل کر دیاں تے شرینیاں تقسیم کر دے. او لوگوں قرآن پاک نال جڑو, جے زندگی دی بہار چاہتے جے قرآن پاک نال جڑ جاؤ. میں نا سعودی عربیہ ماشاءاللہ شیخ صاحب بھی میرے نال سن, اسی نا ایک شیخ شکری حافظہ اللہ جڑے ماشاءاللہ ٹی وی تے تسی جنہ دی اذان سنتے ہو, مغرب عشاء دی اذان پڑھتے ہیں, مسجد نبی دے مؤذن, انہوں نے نا ساڈی دعوت کی تو انہوں دے گھر ٹر گئے. تے میں نا انہوں نے کہا, میں کہا شیخ مجھے آپ کوئی نصیحت کرے. میں عربی دے وچ انہوں نے کہا مینوں نا کوئی نصیحت کرو. وہ مینوں کہن لگے ما شغلک ہنا فی پاکستان, کہتے تسی پاکستان دے وچ کی ہو؟ حالانکہ تعارف تے ہے سی, انہوں نے سارا پتہ سی, میں انہوں دسیا اپنی ساری لائن دسی. تے مینوں کہن لگے شیخ صاحب گل یہ آ تسی جس دین دی لین تے چلے ہو نا, جڑا بندہ قرآن پاک والی لین تے چلدا ہے او دے تک میرا اے پیغام پہنچایا جے کہ او دی زندگی دے اندر کانٹے ہوندے نے, زندگی اندر ازمائشاں ہوندیاں نے, زندگی اندر معیشت دی کدے کدے تنگی بھی آ جاندی ہے, لیکن اللہ پاک نے قاری قرآن دی قبر نو بڑا سونا بنا دیتا ہے. بھائی جان کتے اپنے بچے نو قرآن دا قاری بنا کے ویکھ رب کنیاں عزتاں عطا کردا ہے.
پہلی گل میں تواڈے نال مکمل کر چکی ہاں، 3 گلاں میں تواڈے نال کرنیاں نے کہ جے اپنی زندگی اندر بہار چاہتے جے، نور چاہتے جے، سرور چاہتے جے، اپنی تھوڑی کمائی دے اندر برکت چاہتے جے، بھائی جان پھر قرآن پاک دے نال جڑو، قرآن پاک دے نال پیار کرو۔ تے دوسرا کرنے والا کام پتہ کی ہے؟ بہار پیدا کرو۔ میں تواڈے کالج ٹھاراں جناب محمد صلی اللہ علیہ وسلم دے اللہ پاک دا قرآن آیا تے قرآن کی کہہ رہا، فرمایا اقیم الصلاۃ لدلوک الشمس الی غسق اللیل وقرآن الفجر ان قرآن الفجر کان مشہودا۔ کہ جیڑا بندہ قرآن پاک دے نال پیار کردا ہے تے دوسرا کرنے والا کام ہے جے یار جتھے بھی ٹائم بن جاوے، جتھے بھی موقع بن جاوے، نہ اپنا کاروبار دیکھنا ہے، نہ گڈی دیکھنی ہے، نہ اپنا پیسہ دیکھنا ہے، اگر عصر دی نماز دا ٹائم ہو جاوے تے دکان بند کر دینی ہے، وقت تے آ کے نماز نو پڑھ لینا ہے، نماز نو وقت تے ادا کریا کر تے اللہ دی قسم دیکھ رب دلوں کنیاں لذتاں عطا کردا ہے۔ لوگوں ساڈے مسلماناں دا بیڑا گرک ہو گیا ہے، انہاں نے نماز دی پرواہ نہیں جے کیتی تے کاروبار اجڑ گئے، انہاں نے نماز دیاں پرواہاں نہیں جے کیتیاں، انہاں نوں دریاں بیماریاں بھی لگ گئیاں۔ اللہ دی قسم میں ملک پاکستان دے اندر پھر کے ویکھ چکیا کہ جنہاں نے اپنی تھوڑی کمائی نوں سامنے رکھیا تے نمازاں پڑھدے رہے، نمازاں پڑھدے رہے، نمازاں پڑھدے رہے، اج اللہ پاک نے ملاں دا مالک بنا دتا ہے تے اللہ پاک نے دنیا دیاں دولتاں عطا کر دتیاں نے۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم نے کی فرمایا ہے؟ کان والا میرے پیغمبر دے کول آ گیا، توجہ فرمانا ذرا یار ادھر میرے ال ویکھیا جے، غصہ نہ کرو، سانو نا کال پتہ نہیں کس چیز دی پی گئی ہے، رب دی قسم اسی ویکھیا عرب امارات دے اندر یار اینا خشوع، اینا خضوع، اینا وہ ٹک کے نماز پڑھن والے بندے یار وہ سجدے اندر پہ جاندے، سجدے تو اٹھن نوں دل ہی نہیں کردا انہاں دا، لیکن اسی 3 واری سبحان اللہ سبحان ربی الاعلی سبحان ربی الاعلی سبحان ربی الاعلی 3 مرتبہ اسی پڑھ لیے نا، سانو خارش ہون لگ پیندی ہے، جسم اندر سوئیاں، بھائی جان وجہ پتہ کی ہے؟ دل تے کالک جم گئی ہے۔ نبی علیہ السلام بیٹھے نے، بخاری دی حدیث پاک ایک بندہ آ گیا، انہیں نماز پڑھی، نماز پڑھ کے نا وہ جان لگا، نبی پاک علیہ السلام نے اپنے کول بلا لیا تے اللہ دے نبی پاک فرماندے نے ارجع فصلی فانک لم تصلی، اللہ دے نبی پاک فرماندے نے میرے صحابی اپنی نماز دوبارہ پڑھ، تو نماز ہی نہیں پڑھی، انہیں 1 مرتبہ نماز پڑھی ہے، 2 مرتبہ نماز پڑھی ہے، 3 مرتبہ نماز پڑھی ہے، میں صرف اشارہ کر کے گل سمجھانا، 3 مرتبہ تو بعد کہہ رہے ہیں اللہ دے نبی جی میں نماز پڑھ لی ہے، اور سنو لوگو مسجد نبوی ہے، اللہ دے نبی پاک نے تمام صحابہ بھی بیٹھے نے، سارے لوگ بیٹھے نے، جان دیو نا کیڑی مسجد نبوی ہے، بندہ 1 نماز پڑھدا ہے تے اللہ 50,000 نماز دا ثواب عطا کر دیندے نے، بندہ 1 نماز دا پڑھدا ہے تے میں حدیث اندر پڑھیا ہے اللہ 10,000 نماز دا ثواب عطا کر دیندے نے، ایک حدیث دے اندر میں پڑھیا بندہ 1 نماز پڑھدا ہے تے اللہ 1,000 نماز دا ثواب عطا کر دیندے نے، تے جے بندہ جماعت دے نال مسجد نبوی اندر نماز پڑھ لوے، میرے نبی پاک فرماندے نے اللہ پاک 27,000 نماز دا ثواب عطا کر دیندے نے۔ ایک میں حدیث دے اندر پڑھیا بندہ 1 نماز پڑھدا ہے جماعت دے نال تے اللہ پاک 14 لاکھ نماز دا ثواب عطا کر دیندے نے۔ او سنو لوگو ساڈی دعوت کی ہے، اے مسجد نبوی ہے، اللہ دے نبی پاک نے تے صحابی رسول نماز پہ پڑھدا ہے، انہیں جلدی جلدی نماز پڑھ لی ہے تے میرے پیغمبر فرماندے نے جی فصلی فانک لم تصلی، اے میرے صحابی نماز پڑھ تو تے نماز نہیں پڑھی۔ ایک کہنے لگا اللہ دے نبی جی مینوں تے ایویں دی ہوندی، مینوں سمجھا دو، نبی پاک صلی اللہ علیہ وسلم نے تربیت ویکھو کیویں کیتی ہے۔ اللہ دے نبی پاک فرماندے نے میرے صحابی جدو نماز پڑھن واسطے میں میرے ول ویکھیا جے انج سینے تے ہاتھ بن لیا کرتے حتا تطمئن قائما، اللہ دے نبی پاک فرماندے نے جدو قیام کرے تے ٹک کے قیام کریا کر، جدو تو رکوع جاویں حتا تطمئن راکعا تے ٹک کے تو رکوع کریا کر، تے جدو سجدے چلا جاویں حتا تطمئن ساجدا، اللہ دے نبی پاک فرماندے نے ٹک کے سجدہ کریا کر، اللہ دیاں حمداں بیان کریا کر، تسبیحات بیان کریا کر۔ او سنو لوگو جے گل سجدے دی آئی ہے کہ میں بخاری پڑھ دینا، نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا جیڑا بندہ سجدے پیا رہندا ہے رب دے اینا قریب آ جاندا ہے، اللہ دے اینا قریب آ جاندا ہے کہ سجدے دی حالت دے اندر رب دے کولوں جو بھی منگدا ہے اللہ اٹھن تو پہلے پہلے اس بندے نو عطا کر دیندے نے۔
यार सजदे पै के मंगो रब दे कोलों, रब तुहानू वेखो फिर किन्ना नवाजदा है, किन्ना अता करदा है। साडा बेड़ा गर्क ते काल ने कर दिता है, काल पता नहीं काहदी पै गई है। यार कोई 10 मिनट कढ़ के कदे रो लिया कर सजदे पै के, होर कुछ नहीं कर सकता भाई। मसला विछा अपने घर के अंदर। असां वेखिया बजुर्गों को, रब दी कसमें पहले लोग जड़े सन, बल्कि माशाअल्लाह साडे खानदान के अंदर भी ऐसियां औरतां ऐसे बजुर्ग होया करदे, तुसां भी माशाअल्लाह देखिया होएगा, वो अपना घर बनाते तो अलग जगह ना एक मुसल्ले वास्ते रात को बनाया करते कि जिथे बह के वो जिथे नमाज पढ़ते, जिथे मसला विछा के नमाज पढ़ते। मैं ना एक बंदे नूं कहा, इधर मेरे वाले वेखो, सच्ची गल तुहानूं सुना लगा। मैं जिले ननकाने च बैठा तो मैं उन्होंने कहा ना, राय साहब तुसा ना अज मेरे नाल अपना आरफ वाले बयान आ तो उत्थे जाना है। कहता नहीं कारी साहब मैं नहीं जाना। आ हुण गल सुनिया जे। मैं की वजह है? मैं कहा यार रात को आप इंशाअल्लाह तकरीर करके आ जाना, तो आप कोई नहीं रातों रात आ जाएंगे, गड्डी ते जाना है। उन्होंने कहने लगा कारी साहब नहीं नहीं मैं ना रात भी नहीं सौ सकिया। मैं बड़ा तजुब का शिकार होया, मैं कहा रात भी नहीं सौ सकिया। कहता रात भी नहीं सुता तो अज फिर नहीं सुता जाना, बीमार हो जाऊँगा। मैं क्या वजह की है? कहता कारी साहब रात ना इंज मेरे वाल वेखो, इंज ना मैं फेसबुक चलाता रहा, फेसबुक चलाता रहा, इशा तो बाद पिया तो फेसबुक इस्तेमाल करद्या करद्या फजर की अजान हो गई तो फजर की नमाज भी नहीं पढ़ी, तो उस टाइम मैं सुता तो मैं सारे रात की थकावट है तो मैं बड़ा परेशान हो रहा। भाई जान वेख लो, ये मुसलमाना के बच्चे ने जिन्होंने उस टाइम उठ के तहज्जुद पढ़नी है, ये तहज्जुद के वेले अवारगी करता है, तहज्जुद के वेले कुंडे ला के बदी करता है, बदकारी करता है, तन्हाई नपाक करता है, ये तहज्जुद के वेले उठ के रब दी हदूद नूं पमाल करता है। हजरात दस मैं कित्थे जाके दुख बयान करा, जिन्ना नौजवानों ने सैयदना बिलाल का किरदार अदा करना है, जिन्ना नौजवानों ने सैयदना सुहेब रूमी का किरदार अदा करना है, जिन्ना नौजवानों ने हजरत रसूलुल्लाह दी असहाबे रसूल दा किरदार अदा करना है। आज वो नौजवान उजड़ गए, उन्हां दियां जवानियां बर्बाद हो गईयां, उन्हां दा टाइम वेस्ट हो गया, पैसा जाया हो गया, उन्हां दियां तन्हाइयां नपाक हो गईयां। वो लोगों याद रखिया जे मेरे पैगंबर अलैहिस्सलातो वस्सलाम ने फरमाया कि जेड़ा बंदा अपनी तन्हाई दी नचाकी करदा है, नपाकी करदा है, तरह तरह के गुनाह करदा है, क़यामत वाला दिन होएगा अल्लाह पाक ऐसे तली ते रख के उहदे अमाल नूं बर्बाद कर देंगे। बिकदरी तिहामा तिहामा पहाड़ के बराबर ये बंदा नेकियां लेके आएगा, अल्लाह के दरबार के अंदर पेश होएगा। लेकिन मेरे पैगंबर ने फरमाया अल्लाह एक भूख मार के नेकियां सारियां बर्बाद, एदियां तहज्जुदां बर्बाद, एदे रोजे बर्बाद, एदियां नमाज़ां बर्बाद, एदे सदके बर्बाद, एदे खैरात बर्बाद। ये वजह पता की है? लिमा तक़ूलून मा ला तफ़अलून। ये चुन चुन के गुनाह करता रहा। यार अपनी इज्जत, अपनी दीन दी इज्जत सीखो, अपनी तन्हाई नूं पाक करो। यार नबी पाक ने इन्नी तरबियत की, सहाबा दी इन्नी तरबियत की। मैं एक चलो जिमनन गल आ गई है तो एक बुखारी दी हदीस पढ़ देना। अल्लाह के नबी पाक अलैहिस्सलातु वस्सलाम दे सहाबी ने एक नवे नवे मुसलमान हो के आए। मैं सिर्फ इशारा करके तुहानूं गल समझानी है। नवे नवे मुसलमान हो के आए, अल्लाह के नबी अलैहिस्सलाम ने फरमाया की करता रहा है? यह गल तुहाडे बड़ी सुनने वाली है। अल्लाह के नबी दो गुनाह ना मैं बड़े चौबन जाके करता सी। बुखारी दी हदीस का तर्जमा, नबी अलैहिस्सलाम ने फरमाया कि अल्लाह के रसूल पहले नंबर दे देना मैं चोरियां बड़ियां करता सा। फरमाया दूसरा की करता सी? अल्लाह के रसूल सल्लल्लाहु अलैहि वसल्लम बदी बदकारी ज़िना दी मैनूं आदत सी। नबी पाक अलैहिस्सलाम ने फरमाया मेरे सहाबी तेनों नहीं पता साडे दीन अंदर अल्लाह ने चोरी नूं हराम कर दिता है, बदकारी नूं हराम कर दिता है। हजरात नौजवान निकलिया मदीने के बाजारों तो ना रात की तरीकी के अंदर जा रहा है। मैं बुखारी अंदर पढ़िया, उपरों ना ध्यान पै गया यदी उस पहली जिहड़ी दौरे जहलीयत के अंदर जिहदे नाल नजाकी सी उसका नाम सी इनाक, उहदा ध्यान पै गया। उन्हें कहा ऐ मरसद अज मेरे नाल हवस नूं पूरियां कर। हज़रत मरसद अबू मरसद गनवी रज़ी अल्लाह अन्हु फरमांदे ने इन्नल्लाह हर्रम ज़िना, अल्लाह ने साडे दीन के अंदर बदकारी नूं हराम कर दिता है। हज़रात मैं बुखारी दे अंदर पढ़िया, ओहदे पिछे उन्हें कहा कि अगर तू अज मेरी हवस नूं पूरिया ना कीता मैं रौला पा देंगी, लोग उठ के आ जाएंगे। लोग डंडे सोटे लैके आए, हज़रत मरसद भजते रहे, एक पहाड़ की ओड़ के नीचे इन्होंने ओड़ लै ली है। मैं बुखारी दे अंदर पढ़िया ये ऊपर पहाड़ ते चढ़ गए, इन्होंने गालियां भी बकियां, गंदी
گندیاں باتاں بھی کیتیاں، اوپر چڑھ کے پیشاب بھی کیتا۔ سیدنا ابو مرثد گنوی رضی اللہ عنہ دے جسم دے اوپر پیشاب دے نپاک چھٹے بھی پہ گئے، لیکن لوگوں جدو میرے پیغمبر پاک نو پتہ چلے ہے، ویکھ لو میرے کول بخاری لے کے آؤ، میں تانوں حدیث نکال کے دکھلاواں، اللہ دے نبی پاک صلی اللہ علیہ وسلم نے مبارک بھی دتی ہے تے اللہ دے نبی پاک دے صحابی نو ویکھ لو کہ انہاں نے پیشاب دے نپاک چھٹے بچا لے نے، لیکن اپنے آپ نو بدی بدکاری دے چھٹیاں دے کولوں محفوظ فرما لیا۔ اے جی نوجوان جنہ دی تربیت دین نے کیتی ہے، اسلام نے کیتی ہے، دو گلاں میں مکمل کر چکے ہاں۔ پہلی گل ہے کہ لوگوں قرآن پاک دے نال جڑ جاؤ، قرآن پاک نو پڑھو، ترتیب دے نال قرآن پاک نو پڑھو۔ دوسرے نمبر تے یار جتھے نماز دا ٹائم ہو جائے ہر چیز ٹھپ کر دیو، بند کر دیو، ہر چیز چھٹ دیو۔ دوسرے نمبر تے کرنے والا کام ہے جے کہ نماز دے معاملے دے اندر کوئی کمپرومائز نہیں۔ تے تیسرا تے آخری کرنے والا کام پتہ کہ یہ 2-3 منٹ توجہ میرے بار پھر دعا کریے، اور یہ بڑا پیارا کام ہے۔ تیسرا کرنے والا کام پتہ کی ہے کہ جدو تسی قرآن بھی پڑھ لو، نماز بھی پڑھ لو، توجہ فرمانا ذرا، قرآن پڑھ لو، نماز پڑھ لو تے میرے وال ویکھیا جے تیسرا کرنے والا کام ہے جے الا من تاب و آمن و عمل عملا صالحا۔ تیسرا کرنے والا کام ہے جے کہ اپنے دلاں نو پاک رکھیا کر، اپنے دل دیاں قدورتاں نو دور کر دے، دل دی سختی نو دور کر دے، دل دے کوڑ نو دور کر دے۔ اللہ دی قسم میں ویکھیا لوگ بڑے حاجی نے، بڑے نمازی نے، لیکن قیامت والا دن ہوئے گا، میں حدیث سنا دینا، اللہ دے نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا نمازاں بھی پوریاں، روزے بھی پورے، تہجداں بھی پوریاں، یاتی یوم القیامت بصلاۃ و صیام و زکات۔ اللہ دے نبی پاک نے فرمایا آخری گلاں سن لو پھر دعا کریے۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا قیامت والا دن ہوئے گا، ادیاں نمازاں بھی پوریاں، روزے بھی پورے، حج بھی پورے، زکاتاں بھی پوریاں، لیکن معاملہ پتہ کیا گیا ایک بندہ اللہ دے دربار دے اندر آ جائے گا، وہ کہے گا قد شتم ھذا قد ضرب ھذا واکل مال ھذا وسفک دم ھذا۔ اے میرے اللہ نے دنیا تے مینوں تھپڑ مارے ہے، اے میرے اللہ دنیا تے مینوں گال کڈی ہے، اے میرے اللہ دنیا تے نجائز میرا خون پیتا ہے، اے میرے اللہ میرے تے تہمت لا دیتی ہے۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا قیامت والا دن ہوئے گا، اللہ تہمت لان دی وجہ تو، دل دی سختی دی وجہ تو اللہ پاک نیکیاں برباد کر دیں گے تے ان دے منہ اپنی جہنم دا بالن بنا دیں گے۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم دے کولوں پوچھیا گیا اللہ دے نبی جی سب نالوں زیادہ پیار کس بندے نال کر دے ہو؟ او سنو لوگو جامع ترمذی دے اندر میں حدیث پڑھنا، نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا میرے صحابہ میں سب نالوں اس بندے نال پیار کرنا کہ جس بندے دا اخلاق ہے، جس بندے دا کردار ہے، جڑا بندہ دل دا ناپا توتا بندہ ہے، میں اس بندے نال بڑا پیار کرنا۔ ایک صحابی رسول ہے کہتے ہیں اللہ دے نبی جی کہ دے نال سب تو زیادہ نفرت کر دے ہو؟ او سنو لوگو جڑا جملہ میرے پیغمبر نے ارشاد فرمایا ہے، اللہ دے نبی پاک فرماندے نے شقیق القلب، جڑا بندہ دل دا کوڑا ہے، دل دے اندر بغض پالدا ہے، حسد پالدا ہے، کینے پالدا ہے، اللہ دے نبی پاک فرماندے نے میں اس بندے نال بڑی نفرت کرنا۔ ویکھ لا ویریا جے قیامت والا دن ہوئے گا، جے دل دے اندر کوڑی لے کے مر گیا، دل اندر حسد ہی لے کے مر گئے ہو، دل اندر بغض ہی لے کے مر گئے ہو، تے دس انج جدو جامع حوض تے جائیں گا تے اللہ دے نبی نو کی جا کے منہ دکھلائیں گا۔ یار میں نا اللہ دی قسم تہانوں سچی گل سنن لگا، میں خود اس بندے دے گھر گیا، ਉਹਦੇ ਨਾ ਬੱਚੀ ਦੀ ਸ਼ਾਦੀ ਸੀ ਤੇ ਉਹ ਮੈਨੂੰ ਕਹਿੰਦਾ ਕਾਰੀ ਸਾਹਿਬ ਤੁਸੀਂ ਨਾ ਸਾਡੇ ਨਾਲ ਜਾਓ ਤੇ ਇਹਨਾਂ ਨੂੰ ਮੇਰਾ ਸਕਾ ਭਰਾ ਹੈ ਕਹਿੰਦਾ ਇਹਦਾ ਸਕਾ ਭਰਾ ਹੈ ਤੇ ਤੁਸੀਂ ਸਾਡੇ ਨਾਲ ਜਾਓ ਇਹਨਾਂ ਨੂੰ ਕਹੋ ਮੇਰੀ ਬੱਚੀ ਦੀ ਸ਼ਾਦੀ ਆ ਤੇ ਚਲੋ ਸ਼ਾਦੀ ਤੇ ਆ ਜਾ। ਮੈਨੂੰ ਉਹ ਨਾਲ ਲੈ ਕੇ ਗਏ, ਮੈਂ ਉਹਨਾਂ ਦੇ ਨਾਲ ਖੁਦ ਗਿਆ। ਆ ਤੁਹਾਡੇ ਫੈਸਲਾਬਾਦ ਦਾ ਵਾਕਿਆ ਜੇ। ਤੇ ਮੈਂ ਜਿਸ ਵੇਲੇ ਗਿਆ ਨਾ ਮੈਨੂੰ ਕਹਿੰਦਾ ਕਾਰੀ ਸਾਹਿਬ ਤੁਸੀਂ ਉੱਠ ਕੇ ਸਾਈਡ ਤੇ ਹੋ ਜਾਓ, ਉਹ ਨਾ ਹੋਵੇ ਕਿਤੇ ਗੁੱਸੇ 'ਚ ਮੈਂ ਤੁਹਾਨੂੰ ਵੀ ਕੁਝ ਕਹਿ ਦਵਾਂ। ਮੈਂ ਕਿਹਾ ਯਾਰ ਮਾਮਲਾ ਕੀ ਹੈ? ਕਹਿੰਦਾ ਇਹ ਨਾ ਮੇਰੇ ਬੇਟੇ ਦੀ ਸ਼ਾਦੀ ਤੇ ਨਹੀਂ ਸੀ ਆਇਆ, اللہ دی قسم دے لفظ آ سن کہ میں مرنوں مر جاواں گا، میں اپنے سکے بھرا دی بیٹی دی برات دے دنی سے جانا۔ وہ دے اگلے لفظ پتہ کی ہے تمہیں سناواں؟ یار میں کتھے جا کے دکھ بیان کراں؟ کہندا میں تے اپنے بچیاں نو یہ کہیا کہ میں مر گیا تے میرا سکا بھرا میری چار پائی نو ہاتھ نہ لاوے۔
اور دس یار تو کادا حاجی ہے کادا نمازی ہے کادا سیٹھ ہے کادا شیخ ہے کادا چودھری ہے جی اپنے سکے بھرا دے نال تیرا تعلق اچھا نہیں سکی بہن دے نال تیرا تعلق اچھا نہیں اپنے گھر والیاں دے نال تیرا تعلق اچھا نہیں میں کیویں مننا تو میرے نبی دا عاشق ہے نبی دا محب ہے نبی نال پیار کرنے والا ہے او یار سخت دل بندے نال رب بڑی نفرت کردا جے سختی والے بندے دے نال رب پیار نہیں جے کردا اللہ دی قسم رب اس بندے نو دین دیاں لذتاں عطا نہیں جے کردا اگر اپنی تھوڑی کمائی دے اندر برکت چاہنا ہے اگر اپنی تھوڑے پیسیاں دے اندر روحانیت چاہنا ہے زندگی دا سرور چاہنا ہے سکون چاہنا ہے جے چاہنا ہے کہ اللہ تیریاں بیماریاں دور کرے دل دیاں قدورتاں دور کرے بھائی جان اپنے دل نو پاک کر دل نو صاف کر رب اس بندے نہ بڑا پیار کردا ہے جڑا بندہ دل دا پاک جے نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا رب اس بندے نہ بڑا پیار کردا ہے ویکھ لو تواڈے نبی تے کیڑا ظلم ہے جڑا کافراں نے نہیں کیتا کیڑا دکھ ہے جڑا کافراں نے تواڈے نبی نو نہیں دتا میں تے طائف دیاں گھڑیاں بھی ویکھ کے آیا کہ جن طائف دے اندر میرے پیغمبر نو پتھر پئے نے لیکن تواڈے پیغمبر نے بد دعا نہیں سی دتی اللہ دے نبی علیہ السلام نے جبریل نو پیچھے موڑ دیتا ہے اللہ دے نبی پاک صلی اللہ علیہ وسلم فرمایا فإن قومی فإنهم لا يعلمون ان قومی فإنهم لا يعلمون جبریل میری امت منو نہیں جاندی اے میری قوم دے لوگ منو نہیں جان دے اے نہیں تے انہاں دیاں نسلاں دے اندروں آن کے جڑے میرے دین دے پہرے دار بنن گے یار تینوں کوئی گال کڈے کوئی دکھ دے کوئی مصیبت تیرے تے کوئی پریشانی نہیں آئے یار پھر بھی انہوں دعا دے دلوں بد دعا نہیں دئی دی کوئی گل نہیں انہیں نکی کر لی ہے تیرے نہ کوئی پریشانی دا مظاہرہ کر لیا انی کی ہو گئی ہے کوئی ٹینشن بن گئی ہے اپنا معاملہ رب دے سٹ دے انہوں رب دی رضا واسطے معاف کرنا تیرا کم ہے اپنے دل نو پاک کرنا تیرا کم ہے تیریاں گمیاں نو خوشیاں اندر تبدیل کر دینا میرے رب العالمین دا کم ہے تین گلاں میں تواڈے نال مکمل کر چکے ہاں پہلی گل ہے جے کہ قرآن پاک دے نال جڑ جاؤ قرآن پاک نال پیار کرو تے دوسرا کرنے والا کام ہے جے نماز دے نال پیار کرو تے تیسرا کرنے والا کام ہے کہ اپنے دل نو سارے بولو دل نو صاف کرو دل نو پاک کرو دل نو صاف کرو اے جدوں تہاڈی چیز بہتر ہوئے گی پھر ماشاءاللہ تہاڈی نماز بھی بہتر ہو جائے گی ماشاءاللہ پھر تہاڈیاں تجدیداں بھی بہتر ہون گیاں ماشاءاللہ تبارک اللہ پھر تہاڈا دل کرے گا کہ یار میں قرآن پڑھا رج رج کے قرآن پڑھا اللہ دی بارگاہ عالیہ دے اندر دعا ہے کہ اللہ دی پاک ذات جو سنیا اور سنایا اس دے مطابق عمل دی توفیق عطا فرمائے اللہ دی پاک ذات سارے سارے دے صغیرہ کبیرہ گناہ معاف فرمائے آخر دعوانا الحمدللہ رب العالمین ساتھیاں نے کافی ساتھیاں نے دعا واسطے کیا ہے کہ دعا کرو جنہیں ساتھی بیمار نے اللہ سب نو شفا عطا فرمائے اور ساڈے ملک پاکستان تے اللہ اپنا خصوصی رحم فضل اور کرم فرمائے یا رب لک الحمد کما ینبغی لجلال وجهک ولعظیم سلطانک اللهم صل وسلم علی نبینا محمد ربنا آتنا فی الدنیا حسنہ وفی الآخرۃ حسنہ وقنا عذاب النار اذهب الباس رب الناس واشف انت الشافي لا شفاء الا شفاؤك شفاء لا يغادر سقما اللهم اشف مرضانا ومرضى المسلمين رب اغفر وارحم وانت خير الراحمين اے میرے اللہ سارے سارے نے صغیرہ کبیرہ گناہ معاف فرما اے میرے اللہ سارے سارے دیاں کمیاں خدائیاں تو سر نظر فرما اللہ جتنے مسلمان پریشان نے سب دیاں پریشانیاں نو دور فرما اللہ مقروضاں نو قرضیاں دی ادائیگی کرن دی توفیق عطا فرما اللہ میرے مجمع دے اندر جیڑا بھی پریشان آیا ہے یا اللہ پریشانیاں نو دور فرما اللہ سانو ساری زندگی دنیا تے کسی دا محتاج نہ کرنا ایک اپنے حقیقی در دا محتاج بنا ہے میرے اللہ ساری زندگی جیلاں تھانے کچہریاں دے تکیاں تو محفوظ فرما بڑے لوگاں دے دراں دے تکیاں تو محفوظ فرما ہسپتالاں دے تکیاں تو محفوظ فرما اللہ سونیا سارے نمازیاں نو بار بار بیت اللہ دے حج تے عمرے نصیب فرما اللہ بار بار سانو بیت اللہ دے حج تے عمرے نصیب فرما اے میرے اللہ جنہ ساتھیاں نے پروگرام دا انعقاد کیتا ہے یا اللہ انہاں دے جان مال دیاں حفاظتاں فرما یا اللہ جڑے علماء نال پیار کردے نے تو بھی انہاں دے نال پیار فرما اللہ مسجد مدارس علماء دے نال جڑے پیار کردے نے تو بھی انہاں دے نال محبتاں فرما یا اللہ ساڈے ملک پاکستان دیاں حفاظتاں فرما اللہ ملک پاکستان نو اندرونی بیرونی خطرات تو محفوظ فرما
یا اللہ ساڈے تے آفت آئی ہے سیلاب دی آڑ دے اندر یا اللہ ساڈے گناہاں دی شامت دے اللہ سانو معاف فرما اللہ ازمائشاں تو محفوظ فرما اللہ اسی قابل نہیں کہ ازمائشاں دے اندر آ سکیے یا اللہ ازمائشاں تو محفوظ فرما اللہ ساڈے ملک دے اندر آفت دی ذات دے اندر جڑے مسلمان آ گئے نے یا اللہ انہاں دے جان مال دیاں حفاظتاں فرما اللہ جڑے شہید ہو گئے نے ڈب گئے نے اللہ انہاں دیاں شہادتاں قبول فرما اللہ ساڈے ملک پاکستان نوں نیک باز صالح حکمران عطا فرما ربنا تقبل منا انك انت السميع العليم وتب علينا انك انت التواب الرحيم